پوری دنیا تے جے تسی منگدے پھردے ہو ڈالر چاہیے ڈالر چاہیے ڈالر چاہیے ڈالر چاہیے، تانوں پتہ ہی نہیں جس محبوب دا تساں کلمہ پڑھیا۔ مولا علی نے عمر بن عبد ود نو قتل کیتا نا، گھوڑا ادھر خندق دے لے آیا تے مولا علی نے انہوں جو قتل کیتا نا تے بعد وچ رسول اللہ دی بارگاہ صحابہ گئے، انہاں کہ حضور او کہندے عمر بن عبد ود دی لاش دے دیو 12,000 درہم دیندیا۔ صحابہ پیٹا تے پتھر بدے ہوئے سن، صرف تے بند بدے ہوئے سن تے جنگ لڑن بیٹھے ہوئے سن۔ کسے صحابی نے بھی کہ حضور 12,000 لے لو، اتنی تلواراں آ جان گیاں، روٹی آ جائے گی، خیمے آ جان گے، کپڑے آ جان گے۔ میرے آقا نے فرمایا ان کو کہہ دو مردوں کے پیسے ہم نہیں لیتے۔ اساں جنہاں دا کلمہ پڑھیا تسی پوری دنیا دے منگ کے بھی تواڈے پیسے نہیں پورے ہوندے۔ جو تیرے در سے یار پھرتے پھر در بدر یوں ہی خار پھر کے گلی گلی تباہ، ٹھوکرے سب کی کھائے کیوں، عقل جو دل کو دے خدا پھر تیری گلی سے جائے کیوں۔ اپنے آپ نو بدلو۔ اسی بالکل ملک ساڑے بزرگاں بنایا، اے دا پتہ ٹوٹن دا بھی اسی کوئی روادار کوئی نہیں، پتہ بھی ہاں جی کسی نو نقصان پہنچانا تو بڑی دور ہے۔ باقی یہ کہو کہ حضور دی عزت ہوتے گل نہیں ہوئے گی، اینج نہیں ہوتا۔ حضرت سعد بن ربیع زخمی ہو گئے میدان احد، 70 زخم لگے ہوئے۔ نبی علیہ السلام نے حضرت زید بن ثابت نو بھیجا، فرمایا پیخ کیا ہو سعد بن ربیع دا کی حال ہے؟ فرمایا مل جائے تو پھر پوچھنا کیف تجدو کا، دسو جی کی حال ہے؟ فرماندے میں گیا تے سعد بن ربیع آخری سانس لے رہے، میں کہا میں نے رسول اللہ نے بھیجا، فرمایا ابلغ رسول اللہ عنہ السلام وقل لہ یا رسول اللہ جزاک اللہ تعالی عنا خیر جزا ما نبیا عن امتہ۔ حضور ساڈی طرفوں اللہ آپ نو بہترین جزا دے، انہاں نبیاں تو بھی اعلیٰ دے جنہاں نو اللہ نے اپنی امت دی طرفوں دتی۔ تے نال اے بھی کہنا انی اجد ریح الجنہ، حضور میدان احد وچ مجھے جنت کی خوشبو آ رہی ہے۔ اے توجہ کرنا، جڑے سارے لوگ کہہ دین نا انہاں مولویوں نوں اور موضوع ہی کوئی نہیں آندا، میں کہ جلیا موضوع تے 70 زخم لگے ہوئے، روح نکل رہی ہوئے، موضوع تے حضور اس ویل بھی یہی سی۔ تے آپ نے فرمایا وابلغ قومک عنی السلام وقل لهم ان سعد بن الربیع یقول لكم انه لا عذر لكم عند الله ان يخلص الى رسول الله ومنكم عين تطرف ثم لم يبرح ان مات۔ فرمایا صحابہ نو جا کے میرا سلام کہنا تے نال انہاں نو کہنا کہ سعد بن ربیع ایک آپ کو پیغام دے رہا تھا، فرمایا تواڈے وچوں ایک بھی زندہ ہویا اور حضور دی طرف کسے دا ہاتھ اٹھ گیا کہ اس ایک نو بھی رب معاف نہیں کرے گا۔ آگے جی ثم لم يبرح ان مات، حضرت زید بن ثابت کہتے ہیں یہ جملہ کہہ کر سعد بن ربیع شہید ہو گئے۔ تو سانو نواں دین پڑھانا چاہتا ہے، جاندے جاندے آپ دیاں صرف 2 بیٹیاں سن، آپ نے بھی نہیں کیا صدیق اکبر نو جا حضور نے بارگاہ وچ جا کے کہنا حضور میری بیٹیاں دا خیال کرنا، حضور میرے گھر دا خیال کرنا، انہاں نوں روٹی یتیمہ ہو گئیاں تو یتیمہ نو کون کرے گا؟ انا نا جاتے بھولے نہ مرتے مرتے آداب کوئے جانا۔ گلاں کر دے ہو تسی بیٹھ کے سارے جناب کی یہ نا مولویاں نو اور اس مسئلے تو علاوہ کوئی نہیں۔ میں کہا جی کتنے مسئلے سن، سعد بن ربیع کو گل کی تھی، فرمایا رسول اللہ دی حفاظت دا خیال کرنا، اور روح پرواز ہو گئی۔ تمہیں پتہ ہی نہیں ہے جس مسئلے کا، تو پھر باتیں تم یہاں سے یہ پھول نہ ہو تو بلبل کا ترنم بھی نہ ہو۔ تمہیں پتہ نہیں ہے خیمہ افلاک کا استادہ اسی نام سے ہے، اور نبض ہستی تپش آمادہ، سارا کائنات حضور دی دم قدم نالے۔ جد اوتھے گل ہو گئی پھر ساڑیاں پکڑیاں دا کی فائدے، اساں 20 وٹ انہاں نوں کی دینے پھر جناب، ساڑیاں پھر کی عزتاں تے مولانا صاحب جناب حضرت صاحب زندہ باد تے مرد آباد تے حضرت فلانی جگہ پہنچے ہوئے تے یا کتھے پہنچے ہوئے، انہاں نعریاں دا کی فائدہ جدو رسول اللہ دی عزت دی گل کوئی نہ کرے، بس انہیں جانا، بس ہمارا اور کوئی مشن نہیں ہے۔ کوئی بھی حضرت بھی کھڑے کوئی نہیں ہوئے، اسی سجدہ نو کھڑا کرنا ہے، اے تانوں نوجواناں نو کھڑا، اسی تے تواڈے واسطے راہ ہموار کر رہے ہیں، تسی مڑ کے ساڑے خلاف تقریراں کر رہے ہو، اسی تواڈے واسطے راہ ہموار کر رہے ہیں۔ پٹواری گھر آ کے تانوں جناب سارے کاغذ دے وے، جناب کوئی غلطی تو نہیں ہو گئی نہ کہ تسی مہینہ مہینہ پٹواریاں پیچھے نسو۔ ہاں میں جس اسلام دیاں گلاں کردا ہوں، اسلام اتنا ڈاڈا ہے کہ اگر کسی دے گھر آٹا نہ ہوئے تو عمر امیر المومنین عمر، اسلام اتنا ڈاڈا ہے کہ عمر دی کانڈوں تے بوری لدوا کے غریباں دے گھر پہنچاندا۔ توجہ بھائی،
ایران فتح ہویا، تسی کہندے ہو ملک دے اندر یہ ساری دو نمبری ختم ہو جائے تے حکمران دو نمبریاں چھڑ دین، رعایا بھی چھڑ دین. پانی تو اتوں آندا کہ تھلو آندا حاجی پرنالے اتوں آندا تے جد اتنے تسی بیٹھے ہو بندے بن جاؤ تھلے رعایا ٹھیک ہو جائے. ایران فتح ہویا تو صحابہ دے بارے کہنا لٹ مار. ایران فتح ہویا سپر پاور، حضرت سعد بن ابی وقاص فاتح ایران، آپ نے مال غنیمت بھیجا. یہ مال غنیمت ہے، یہ لوٹ مار نہیں ہے. یہ قرآن نہیں پڑھا تو قرآن پڑھ. یسألونک عن الانفال وَاعْلَمُوا أَنَّمَا غَنِمْتُمْ فَكُلُوا مِمَّا غَنِمْتُمْ. اے لفظ کا ترجمہ اسی تنو کر کے دینے دا کی معنی ہے؟ لوٹ مار اس کا معنی نہیں ہے. ہاں نہیں تو پھر اسانو بلا اسی تنو دستے امام احمد رضا دا کی ترجمہ کیتا، امام ربانی دا کی کیتا، امام اعظم ابو حنیفہ کی کیتا، سلطان الہند کے کیتا، 11ویں والے پیراں کے کیتا، حضرت شیخ شہاب الدین سہروردی کی دا معنی کیتا، داتا علی حجویری کی دسیا. تو گلا کرنے نہیں پتا تو پھر دین پڑھو. اسی کدی تو کیا اسی میں اج تک نہیں بولیا بھئی کرکٹ کنج کھیڈی جاندی، میں سارے میں پتہ ہی نہیں نہ میں پتہ ہے بلہ انج پکڑو تے پھر بندہ آؤٹ نہیں ہوندا تے انج پکڑو تے آؤٹ، میں نہیں پتہ انہاں گلاں دا بلہ نہیں پتہ تے میں حق ہی نہیں بنتا. میں ایک منڈا کرکٹ کھیل رہا ہوں تے میں انہاں نوں بلہ پکڑ لواں اور بچے ادھر آپ بلہ ایسے پکڑتے ہیں، ورلڈ کپ ایسے جیتا جاتا. او کہ مولانا صاحب ساری زندگی تو مسیتی رہا، تینوں کی پتہ ہے کرکٹ دا؟ تے تو ساری زندگی گینداں کھیڈیاں، تینوں کی پتہ ہے جڑے تلواراں نال کھیڈن، جڑے تلواراں نال کھیڈن تو انہاں دے بارے تبصرہ کرنا. تلواراں بھی انج کھیڈے 12 یا 9 تلواراں خالد بن ولید دے ہاتھ ٹوٹیاں. اقبال کہتا قبضے میں یہ تلوار بھی آ جائے تو مومن یا خالد جاں باز ہے یا حیدر. کمال والی بات ہے. تبصرہ کرو چاجدا کر اپنا کول تیرے ملک سنبھالے نے ڈالر اتنے تے اتنے جا رہا، مہنگائی اگ لگی کھڑی، انہوں کنٹرول کر. صحابہ کر گئے جو کرنا سی، تیرے کولوں نہیں پوچھا جانا صحابہ کون سن. ہاں جی رب نے خود نبی علیہ السلام نے فرمایا ان اللہ نظر فی قلوب العباد فلم یجد قلبا انقا من قلوب اصحابی. فرمایا اللہ تعالیٰ نے ازل کے اندر ہر بندے کے دل کی طرف دیکھا اور میرے صحابہ کے دلوں سے پاکیزہ اس نے دل کوئی نہیں پایا. کوئی گلان کرنے والی ہے تو کرنا. لو جی ایران فتح ہو گیا. حضرت سعد بن ابی وقاص مال غنیمت لوٹ مار کا نہیں. وہ حدیث پاک کوئی مجمع جو سناوے حضور فرماندے مجھے اور بھی بہت ساری فضیلتیں دی گئی. فضلت علی الانبیاء بستن. کوئی سنائے گا حدیث؟ بلایا پیچھے جڑے مجمع طالب علم بیٹھے انہاں کول اوتیت جوامع الکلم ونصرت بالرعب واحلت لی الغنائم. نبی علیہ السلام نے فرمایا 1,24,000 انبیاء اور رسول تشریف لائے. فرمایا کسی نبی دی امت وچ غنیمت حلال کوئی نہیں سی. فرمایا یہ تو اللہ نے میری وجہ سے غنیمت کو حلال قرار دیا. جب حضور کی یہ خصوصیت ہے تو اس کا انکار کرتا ہے، تو اس کو لوٹ مال کا مان دیتا. حضور نے تو اس پر فخر کیا ہے. اس بار وحلت لی الغنائم وجعلت لی الارض مسجدا وطہورا. ہاں جی وارسلت الی الخلق کافہ وختم بی النبیون. جتھے تو بھول گیا حضور نے ادھے تے فخر فرمایا. حضور نے فرمایا کہ میں نے فخر اس بات ہوتے کہ میرے اوپر اللہ نے نبوت اور رسالت کو ختم کر دیا. لو جی مال غنیمت پہنچا مدینہ منورہ. حضرت سعد نے ایک رکا لکھیا حضرت عمر نو. فرمایا عرض کی تھی حضور اے جڑے سپاہیاں نو بعض جگہ سونے ہیرے جواہرات اس مقام تو ملے کہ اللہ تو علاوہ ویکھن والا کوئی نہیں سی، لیکن کسے سپاہی نے ایک سوئی دی بددیانتی نہیں کی تھی. تو صحابہ دے بارے کہنا لٹ مار کر دے، انہاں تے فوجی بھی لٹ مار نہیں سن کر دے. حضرت عمر رو پے، حضرت عمر رو پے. جدو روئے نا تے حضرت مولا کائنات حضرت علی مرتضیٰ ساتھ تشریف فرماتے، انہوں نے حضرت عمر کے کاندھے پر ہاتھ رکھا. فرمایا عمر روتا کیوں ہے؟ عففت عفت الرعیہ. فرمایا جب تو بددیانت نہیں ہے تو تیری رعایا کیسے بددیانتی کر سکتی؟ لبیک یا رسول اللہ. لبیک لبیک یا رسول اللہ. لبیک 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 یا رسول اللہ. حضرت عمر فتح بیت المقدس واسطے مدینہ منورہ انہاں دے سپر پاوراں دشمن سن. اج ساڈیاں بہت دشمن سپر پاور دشمن سن انہاں دے. مدینہ پاک تو کلے چلے ایک اٹھ تے نال ایک غلام تے نال حضرت عمر.
کیوں جی انہاں دے جسم نہیں سن, تیر نہیں سن لگدے, انہاں نوں تلواریں نہیں سن, انہاں دیاں دشمنیاں کوئی نہیں سن. تسی تا 10 گڈیاں اگے تے 10 پیچھے, تے حضرت عمر کلے چلے مدینہ منورہ تو بیت المقدس. آپ نے فرمایا بھئی دو تو اٹھ لے نہیں سکتے, قوم دا خزانہ ہے. ہاں اے میں تیرے نال ضرور کراں گا کہ جدو تو تھک جائے گا نا تے تینوں تے سوار کر کے عمر نکیل پکڑ لوے گا. دیکھیے کس شان سے امت کا امام آتا ہے, خود تو پیدل ہے سواری پہ غلام آتا ہے. جدو آئے مدینہ آپ پہنچے نا شام ملک شام, آپ دے پیراں وچ موزے سن چمڑے دے, آپ نے اتارے, ایک موزہ ایتھے رکھ دیتا دوسرا ایتھے رکھ دیتا. حضرت ابو عبیدہ بن جراح فاتح اگے کھڑے سن, انہوں نے کہا ما یسرنی یا امیر المومنین اتفعل ھذا ان اہل الشام استشرفوک. اور میں امیر المومنین ایک گل مینوں تہاڈی بڑی چنگی نہیں لگی بالکل. سارے اتنے اہل شام کھڑے نے, انہوں دے بڑے بڑے سردار کھڑے, انہوں دے یہودیاں دے بڑے بڑے عالم کھڑے, انہوں دے بڑے بڑے سنادید کھڑے. او کی کہن گے انہاں دے امیر المومنین نوں یہ بھی نہیں پتہ وی جراباں جیب وچ پائیاں جاندیاں یا موڈے تے رکھیاں جاندیاں. اے بالکل مینوں تہاڈی گل نہیں چنگی لگی, اے کی تسی کیتا. فقال ابا, حضرت عمر جدو سنیا نا تے آپ نے لمبی سانس کھینچی, فرمایا لو یقول ذا غیروں کا با عبیدہ جعلتہ نکالا للامت. فرمایا ابو عبیدہ اگر تیرے علاوہ کوئی اور بات کرتا نا, آج میں اس کو یہاں کھڑے کھڑے وہ سزا دیتا, قیامت تک حضور کی امت کے لیے عبرت بن جاتا. ہن ذرا کان کھول کے سننا کہ پاکستان دی عزت رسول اللہ دے دین نال ہے. جے تسی دین نو دیس نکالا دینا چاہتے ہو تو پھر کسی دی کوئی عزت نہیں. ہاں ایک گل یاد رکھو, حضرت عمر فیصلہ فرما گئے ترجمان نبی, ہاں اے انہاں دی زبان چوں نکلیا. آپ نے فرمایا تو کیا سمجھتا ہے کہ یہاں یہ بڑے بڑے پیسے والے اور بڑے بڑے لوگ جرنیل ان کے کھڑے ہیں, عمر کے یہاں موضع رکھنے سے بےزتی ہو گئی. فرمایا سن, انا کنا ذل قوم فعزنا اللہ بالاسلام. میں ازلہ دا معنی نہیں کردا, اس میں تفضیل ہے. میں صحابہ دی عظمت دی وجہ تو معنی نہیں کردا. فرمایا پوری دنیا دے یار سانو کون جاندا سی, عمر تے وہی عمر سی جد کو 6 اٹھ نہیں سن قابو آندے. اج 36 لاکھ مربع میل تے حکومت کر رہا, تے اے عزت ساڈی ذاتی نہیں, اے تے رسول اللہ دے دامن کرم دا. لبیک لبیک یا رسول اللہ, لبیک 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 یا رسول اللہ. اگلی گل آپ نے بڑی ڈاڈی کی تھی, تسی بھی کان کھول کے سن لو. علماء بھی کمپیوٹر پیچھے لگ پے. حضور مدرسے میں کمپیوٹر پڑھایا جاتا ہے. میں اگر طالب علم نے ایک حدیث یاد نہ کرا سکے ہو, تو دس نہ تو کیڑے دین پیچھے لگے جنہ دی تو مطلب وراثت لے کے انہاں تے تو ایک حدیث بھی ممبر تے کد نہیں پڑھی. یہ بھی طالب علم نو کمپیوٹر تے نہ لا دیتا. جی یہاں جدید تعلیمی پڑھائی جاتی ہے. میں کہ جدید پڑھ کے ویکھیا کی ہو رہا. ہاں اقبال کہندا, اقبال بات نہ کر یہاں علم خودی کی, موضوع نہیں مکتب کے لیے ایسے مقالات. بہتر ہے کہ ان بیچارے ممولوں کی نظر سے پوشیدہ رہیں بعض کے احوال و مقامات. محکوم کے حق میں یہی تربیت اچھی, موسیقی و صورت گری و علم نباتات. 51 مسلمان نیوزی لینڈ شہید ہو جان تو 1 منٹ کے لیے یہاں خاموشی ہوئی. ہاں اینج نہیں ہو. اقبال کہندا میں یورپ پڑھن گیا نا تو اتھوں دا ایک لارڈ فرنگی وہ اپنے پتر نو کہہ رہا, ایک لرد فرنگی نے اپنے پسر سے کہ منظر وہ طلب کر کے آنکھ نہ ہو کبھی تیری سیر, سینے میں رہے راز ملوکانہ تو بہتر, کرتے نہیں کبھی محکوم کو تیغوں سے زیر. وہ کہنے لگا لارڈ فرنگی اپنے پتر نو کہہ رہے سی, پترا او سدا مسلماناں نو غلام بنا کے رکھنا ہے. او فرنگی کہہ تو پتر کہنے لگا ابا جی اے تے غلام نہیں بن دے, اے تے 8 تلواراں لے کے بدر چلے جاندے, اے تے سمندر میں گھوڑے سٹ دے دین, انہاں نو تے تیر لگے تے کہندے فزتو برب الکعبۃ. کیوں جی اے تے غلام نہیں بن دے. انہیں کہا میں تینوں دسنا ہے غلام. سنو بھائی میں جدید تعلیم دا مخالف کوئی نہیں, لیکن میں اس تعلیم دے حق کے چاہ جیڑی تعلیم انسان نو در رسول تک لے جائے. بس جیڑے تعلیم انسان نو اللہ دا بھی باغی بنا دے, رسول اللہ دا بھی باغی بنا دے, تے اسلام دے اوتے انگلیاں چکے نہیں جی ایسے نہیں تھا. تو اقبال اس تعلیم دے بارے پھر کی گل کی تھی.
ہاں جی اقبال کہندا اس لرد فرنگی اپنے لاڈ فرنگی نے اپنے پتر نو کیا پترا یہ گل تیری بالکل ٹھیک ہے یہ تے صدیاں بعد دریائے جہلم وچ بھی چھال مارن لگے سن ہاں جی مارن لگے سن کہ نہیں مارن لگے سن ہاں وہ تے کو ہٹ گئے نہیں تے دریائے جہلم وچ واقعی چھال مار دینی جدوں اسی اس ہالینڈ والے دے خلاف جا رہے سن ہاں جی مارن لگے سن منڈے انہاں کہتے صدیاں بعد بھی دریاواں چھال مار دین لگے انہاں نو غلام کیویں بنایا جا سکتا ہے انہوں نے کہا تعلیم کے تیزاب میں ڈال کر اس کی خودی کو تعلیم کے تیزاب میں ڈال کر اس کی خودی کو ہو جائے ملائم تو جدھر چاہے اسے پھیر انہوں نے کہا انہوں تعلیم ہو جی پڑھاؤ ایک گل تے ٹرمپ بھی صحابہ دے بارے نہیں کر سکتا انہوں پتہ ہے صحابہ دے بارے کی نظریات رکھ لیں ہاں جی اے تعلیم ہو جی پڑھی ہوئی ہے انہیں ایویں نہیں گل کی تھی تعلیم کے تیزاب میں ڈال کر اس کی خودی کو ہو جائے ملائم تو جدھر چاہے اسے پھیر تاثیر میں اکثیر سے بڑھ کر ہے یہ تیزاب سونے کا ہمالہ ہو تو مٹی کا ایک ڈھیر اقبال کہندا فرنگی کہن لگا انہاں نو تعلیم ہے جو پڑھاؤ مسلماناں دا پتر پہاڑ ہوے ہمالہ دا سونے دا پہاڑ ہوے ساڈی تعلیم پڑھ کے مٹی دے جناب خاک وچ مل جائے یہ جڑیاں گلاں انگریز نہیں کر سکے انہاں دے منہ وچوں پیاں نکلیاں صحابہ انگریز اج تک وہ زخم چٹتے پین خالد بن ولید دی قبر تے ایویں میزائل نہ ماریا وہ تو لگ ہی نہیں سکتا میزائل میں خود حاضری دیتی ایڈی وڈی مسجد اے سارا جڑا دو ستون ملاؤ تو جتنی وچکار جگہ ہے ایک ستون اس مسجد دا بندا سی ہاں جی ایڈی وڈی مسجد ایڈے ہوتے جناب مینار تے ایڈے ہوتے گنبد تے حضرت خالد بن ولید دا مسجد اس کونے وچ مزار مبارک سی اودے اوتے بھی گنبد کیڑا میزائل سی جڑا اتو گنبد نو مطلب سوراخ کر کے تے خاص آ کے خالد بن ولید دی قبر نو لگیا میں حضرت تو جڑا خبر آئی تے میں پورا اخبار ویکھیا عالم اسلام میں جو کسی ایک دی بندے دی مذمت نہیں سی ایک بندے دی مذمت نہیں سی کہ یار سیف من سیوف اللہ دی قبر تے حملہ ہو گیا یعنی انہاں دے نزدیک تے گل یہ جڑیاں گلاں انہاں کرنیاں سن اج بھی انہاں نو خالد بن ولید دی تلوار دا پتہ ہے اس واسطے انہاں مسلمانہ بچے جتھے بیٹھن گے نہیں جی اسلام تلوار سے نہیں پھیلا وہ ایٹم بم چلا کے بھی آج پھر ہیرو ہے پوری دنیا تے امن دا دائی ہے امریکہ ایٹم بم چلایا انہیں کروڑوں بندے مارے آج بھی وہ جناب منصف ہے تسی آج بھی حضور دی تلوار نو منن واسطے تیار نہ ہو اے وہ تعلیم دے حضور اثراتن کہ حضور دی آج بھی تلواراں دی نفی کر دین پہ کے جڑا مولوی تک او جی نہیں اسلام اخلاق سے پھیلا میں کہا 10 میں پھر حضور 27 غزوات تلوار پکڑ کے کیوں تشریف لے گئے میں نہیں پڑھیا حضور نے کسی صحابی نو تسبیح انج دتی ہوئے اگر کوئی دسے گا میں مان جاواں گا میں تو کتا پاک رسول اللہ کتے دا کام تو اتنا ہی ہے نا ہاں جی اگر کوئی مولوی دسے گا تو میں روایت مان جاواں گا لیکن اے میں ضرور پڑھیا کہ میدان احد وچ حضور انج تلوار چاہی فرمایا من یاخذ ھذا السیف بحقہ فرمایا یہ تلوار کون لے گا جو اس کا حق ادا کرے گا اور اس حضور تلوار تے لکھیا کی سی وفی الاقبال مکرمۃ وفی الجبن عار والمرء بالجبن لا ينجو من القدر اس تلوار جڑی حضور نے چکی نہ تے شعر لکھیا سی آگے بڑھنا عزت ہے بزدلی ویسے ننگے شرم ہے ویسے آر ہے فرمایا کوئی بندہ بھی اپنی بزدلی سے تقدیر سے نہیں بچ سکتا یا رسول اللہ یا رسول اللہ یا رسول اللہ توجہ میں یہ بھی نہیں پڑھیا کہ میرے آقا تو جس شہر جو فرما دیں انہوں نے ہو جانا ہے میں یہ نہیں پڑھیا حضور نے کسی صحابی نو دھاگا دیتا ہوئے تو تسبیح بنی ہوئے حضور نے فرمایا یہ لو تسبیح تو بن جانی سی میں اے ضرور پڑھیا کہ حضور نے لکڑی پکڑائی تو فرمایا وہ تلوار بن گئی کیوں دین دی تسی نہیں تشریح کر دے کیوں کفر کو ڈرے بیٹھے حضور دی تلواراں دیاں نفیاں کر دیو اج دا نتیجہ کی نکلیا کہ برما دیاں بچیاں زندہ دا انہاں کباب بنائے لاتا دے پیر کٹ کے انہاں کباب بنائے بچی چیخ دی رہی دسو یار زندہ بازو کٹ لیا جائے تو دا کی بچنا ہے ایک واری تو انہاں زور پکاریا ہونا نا بچیاں نے کہ ہن محمد بن قاسم نہیں آنا مڑ کے ساڑھے خلاف بیک تبصرے کرنے ہو یہ بیک والے کیا کرنے لگے کچھ بھی نہیں کرنے لگے ساڑھے پیو اسی کوئی حکومت لینڈ چلے
تسی اسی تانوں کہندے آپ عزت دی زندگی گزارو، مر تے انج بھی جانا ہے، چج نہ تے مرو۔ جے میرے آقا نے قبر وچ پوچھ لیا لوگاں مینوں ایتھے پتھر مارے اس دین دی خاطر، تو ساری زندگی میرے دین دے خلاف بک بک کردا رہیا، کی بنے گا قبر و حشر وچ؟ کل تسی حوض کوثر تے پانی پین جانا ہے، 2 فٹ دیاں زباناں نکلیاں ہونیاں، جے میرے آقا نے فرما دیتا او میری عزت دا مسئلہ ہے سی، تو کتھے سی؟ کی کہے گا میں پتراں دے ویاہ کردا پیا سی، میری ملازمت دا مسئلہ سی، کیڑے پاسے تسی چل پئے ہو؟ انہیں جانا قیامت والے دن حضور ہی آن گے تے گل بنے گی۔ ہاں وانا حضور نے خود فرمایا، یہ تے ناز کیتا، حضور نے خود اپنی شاناں بیان فرمائیاں، یہ تو حضور مسئلے ہی ختم ہو گئے، لبیک دے نعرے نال پورے عالم اسلام وچ ختم ہو گئے، میلاد منانا جائز ہے یا نہیں، گل بہت اگے چلی گئی، پوری امت انج کھڑی ہو گئی۔ لبیک یا رسول اللہ، لبیک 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 یا رسول اللہ، لبیک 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 یا رسول اللہ۔ اے گلاں بہت اگے چلیاں گئیاں، ہن اے گل کوئی نہیں کردا، یا رسول اللہ کہنا جائز ہے نہیں، بات آپ ہن میں تانوں قسم اٹھا کے گل کر رہا، دودھ پیندا بچہ ہوے نا، اے جڑا نعرہ ہے بھریا ہویا اس تے کمرے چ لا دیو تے دودھ پیندا ماں دا چھڈ کے اینجن شروع کر دے گا، اینجن شروع کر دے گا۔ یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ۔ شالا بوس دلاں کدی نیند نہ آوے، کیوں جی؟ اے خالد بن ولید دی دعائے جلال ہے، بد دعا تے میں نہیں کہندا نا، کیوں جی؟ دعائے جلال، ہاں جی دعائے جلال ہے، شالا بوس دلاں کدی نیند نہ آوے۔ آپوں بوس دل اور حضور جیڑا لبیک دا کام کیتا، او ہن ویکھیا لبیک دا کی بنیا، اے ویکھیا کی بنیا، وے بیٹھے نا کی بنیا، کی بنیا جی؟ اتنا تو ہونا ہی سی، کس منہ سے کہتا ہے اپنے آپ کو عشق باز، اے روسیا تم سے تو اتنا بھی نہ ہو سکتا۔ لبیک لبیک یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ لبیک۔ توجہ، عشق دا ذائقہ ذوق والا جس چکھ لیا سوئی جاندا ای، ہر ایک نو قد پرکھ ہوندی کوئی لکھ تھی ایک پچھاندا ای، ہمت ہاریاں دا کم عشق نائی۔ کیوں جی؟ جڑے گھر بیٹھ کے تفسیر وہ نانا لبیک کا ہمارے ساتھ ہمارا تعلق ہی نہیں ہے لبیک سے، پھر بتا تیرا کس سے تعلق؟ لبیک تو مانا اے وے حضور میں بھی حاضر، میرے بچے بھی حاضر، میرا مال بھی حاضر، میری عزت بھی حاضر، میرا ماں پیو بھی تہاڈی عزت تے قربان ہونے واسطے حاضر۔ لبیک دا یہی مانا ہے، اور کوئی سیاسی ہے نعرہ نہیں، اے نال ہی تے برکت ہوئی۔ غازی تنویر قادری دلیری نال اندر بیٹھیا تے ساڈے بندہ 1 لاکھ تو زیادہ تھا، اخباراں نے لکھیا نا ساڈے بندے گرفتار ہوئے تے سارے اتنے گرفتار ایویں ہو گئے، اس نعرے دی برکت نال ہی تے اندر رہے سارے۔ دل سے عشق توانا می شبد، اقبال کہندا عشق رسول ہوے تے بندہ دلیر ہوندا، ہاں ورنہ بندہ پھوں پھوں ہی کردا نا، مر گئے کچھ نہیں رہا۔ نعرے لانے غلامی رسول میں موت بھی قبول ہے، اور ایک پرچہ کٹیا گیا تے تو سر تے باہر رکھ لئی، وہ پرچہ کٹ وہ تانوں پتہ نہیں پرچہ کٹے، پھر کی ہویا؟ جھوٹ مارتے رہے ہو ساری زندگی، غلامی رسول میں موت بھی قبول ہے۔ یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ لبیک لبیک یا رسول اللہ۔ توجہ، وانا اول الناس خروجا اذا بعثوا وانا قائدهم اذا وفدوا وانا خطيبهم اذا انصتوا وانا شفيعهم اذا حبسوا وانا مبشرهم اذا يئسوا الکرامت والمفاتیح یومئذ بیدی ولواء الحمد یومئذ بیدی۔ یہ حضور اپنی شانہ خود بیان فرمائی، فرمایا سب سے پہلے قبر انور سے میں باہر آؤں گا۔ حضور نے فرمایا جب ساری دنیا اللہ کی بارگاہ میں پیش ہوگی نا، میرے آقا نے فرمایا اس دن قیادت میری ہوگی، اس دن پھر لبیک دے منکراں نو پتہ چلے گا۔ حضور فرمان کہ تو میرے واسطے حاضر ہی کوئی نہیں، جہدے واسطے حاضر ہی ادھر جا۔ اے تے لبیک والے نو بلاؤ جڑے زمین بھی پھاڑ دے سن آواز نال تے پہاڑ بھی اڑا دے سن،
ਆ ਉਹਨਾਂ ਨੂੰ ਲਾ मां प्यो का एहतराम करो। मां चंड मारे उन्हें कहा मां जी लुत्फ नहीं आया जुत्ती मार चुको। मावा जुत्तियां नहीं मार दियां, मावा सिर्फ ते प्यो ये वेखते हैं कि असी इन्हों इतना पालिया यार जदों साडी वारी आई ये बदलते नहीं गए। ना उन्होंने तुहाडे पैसे की लोड़ है ना तुहाडी किसी शय की उन्होंने लोड़ है, सिर्फ वो अपने औलाद कोलों वफादारी मंगते, मुहब्बत मंगते और शफकत मंगते। और रब ने भी कुरान च फरमाया वख्फिद लहुमा जनाह ज़ुल्ल मिनर रहमा, फरमाओ मेरे महबूब दे गुलामों मां प्यो दे सामने शफकत मुहब्बत उल्फत दे बाजू बिछा दो, दिलों बिछाओ। इंज नहीं करना कि जिवें मुलाजिम अपने अफसर का एहतराम करता, ना ना दिलों अपने मां बाप के सामने झुक जाओ। तो फिर जदों अज उन्हां दी वारी आई तो तुसी की करना है? बाबे का दिमाग खराब हो गया, मां की अकल चली गई, मां बड़ी डाडी मेरी जनानी नाल लड़नी, ना ना वकुर रब्बिर हमहुमा कमा रब्बयानी सगीरा। या अल्लाह जदों मैं हाथ च पेशाब चुक के ते टुर पाउंदा सी ते मेरी मां खस लैंदी सी ते मेरी मां नूं कदी मेरे पेशाब कोलों बदबू ना आई। अज लोग मावां कोलों बदबू आंदी, लोग नुकरानियां रखी होंदियां। हाँ जी ओ नुकरानी मैं दवाई दे दी है, मैं आख्या दे दी ने पुत्रा तू आपू मां की खिदमत कर, तू फिर कल की तवक्को रखदा तेरे पुत्र तेरे नाल इंज करनगे। मेरे वाले साहब मैनू ना ये जी गल्लां सुणांदे रहंदे सन ताकि इलम एक वड्डा खुमार होंदा तुहानू पता। मैनू कहंदे सन हाफजा, मैं आख्या जी, कहण लगे एक बाबा बुढ़ा होया ते उन्हां दे घर दी दीवार उत्ते कां आ बैठया। वो अपने पुत्र कोल पुत्रा इंज करके कहंदा पुत्रा ये दीवार उत्ते की बैठया? और कहंदा अब्बा जी कां। थोड़ी देर बाद फिर पूछदा बाबा ए पुत्रा ये की बैठया? उन्हें कहा अब्बा जी कां। और फिर पूछता अब्बा जी ये की बैठ पुत्रा की बैठया? कहने लगा अब्बा जी तुहानू समझ नहीं आती, दसा जे कां वे। तो कहंदे नो बाबा रो पिया और कहने लगा पुत्रा तू निक्का जिहा सी, मैं तेनू मोढे ते चुक के लै गया बाहर, इंजा हुण कां बैठे सी, तू मेरे को 100 बारी पूछा मैं 100 बारी जवाब दिता ते तू यार तीसरी बारी थक गया। इंज लोग अजकल मां बाप नाल कर। ते मेरे वाले साहब कहंदे सन एक बंदा अपने प्यो नूं चलिया पहाड़ तो धक्का देण। उन्हें कहा किधर ले जा रहे हैं? उन्हें कहा अब्बा जी तुसी घर च आराम नहीं करन देंदे, मैं तुहानू अज पहाड़ तो धक्का देना है। कहंदे नो बाबा कहने लगा पुत्रा केड़े पहाड़ तो? उन्हें कहा फलाने तो। उन्हें कहा ना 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 फलाने तो ना देवी, फलाने तो दे। उन्हें कहा क्यों? उन्हें कहा मैं अपने प्यो नूं उत्थों धक्का दिता सी। मेरे आका ने फरमाया सही हदीसां विच मौजूद है, फरमाया हर गुनाह दी सजा अल्लाह मुअख्खर कर देगा, दुनिया ते नहीं देगा, क़यामत या माफ फरमा देगा। फरमाया जिन्हें मां बाप दी नाफरमानी की थी ना, जब तक अल्लाह दुनिया ते उन्होंने सजा नहीं देगा उन्होंने मौत नहीं आनी। हाँ जी लोग अपनी मावां नूं कहंदे ने भौंकदियां। हाँ जी प्यो नूं पता नहीं की बकवास कर रहे हैं लोग। ते जिन जेड़े जेड़े मां बाप, मैं तो नहीं समझ सकता तुहाडे विच कोई गुस्ताख बैठा जो जा मर्जी होवे, मां बाप जुतियां मेरे इस हालत च मेरी सफेद दाढ़ी सी, मेरी वालदा इत्थे लाहौर आए थे उन्हें मैनू गुस्से होके कह लगे मैं तू जानदा है चंड मैं मार। मैं कहा जी चंड का मजा नहीं आना, जुत्ती मारो। मावा जुत्तियां नहीं मारती, हस पै कह लगे मैं तेन जुत्ती तो नहीं मारनी। हाँ जी तो मैनू मैं नमाज लेट कर देव तो कह लगे नमाज नहीं है पढ़ी। और मैं जी पढ़ना मैं पढ़िया कि तुसी पढ़े हो? कह लगे मैं पढ़ी हुई तो ना, लेकिन नमाजा वेले नहीं आनिया। तू मौलवी तेनू बनाया किसने? तू ये दस, ये गल मैनू मां ही कर सकती कायनात। हाँ जी इस हालत भी तेनू मौलवी बनाया किसे? लेकिन मैं हुण उठ के कहां जी मेरी दुनिया नारे लांदी
خادم حسین رضوی زندہ باد استاد العلماء تے میری ماں مینوں یہ کی کر رہی میں کہا اے کائنات اقبال دی ماں مری نا تے اقبال رویا اقبال کہنے لگا ساری دنیا مینوں کلندر لاہوری تے کہے گی مصور پاکستان شاعر مشرق تے کہے گی لیکن بالی ہن مینوں کسے نہیں کہنا بالی مینوں کہنے والی دنیا تو چلی گئی او میری ماں ہی سی صرف کائنات اپنے ماں باپ دی عزت کرو ماں باپ دے کولوں بددعاواں لے کے لاکھ کوئی پیراں کول تویز لوے او جی حضرت جی بڑے حالات خراب ہیں میں آکا ماں پیو دی خدمت کرو اے میرے آقا نے فرمایا عطا ایک وقت آئے گا عطا رجل امراتہ و حق امہ لوگ اپنی زنانیاں دی اطاعت کرن گے ماں باپ دی نافرمانی کرن وعدنا صدیقہ و اقصا اباہو لوگ یاراں نو قریب کرن گے ماں پیو نو دور کر دین گے کہن گے ابا جی آپ بیٹھو ادھر میرے دوست بیٹھے آپ ادھر کمرے میں بیٹھے ادھر بیٹھے یعنی خلل پا دیتا بابے نے پینٹ پائے ہوئے دو دوست آئے بڈھا بابا تے بند بدے ہوئے آ گیا پیو دے پتر دے کمرے تے کہندا ابا جی تسی ادھر بیٹھو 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 ادھر میرے یار بیٹھے میں آکھا کیڑے تیرے یار اے بابے دے تہمت دا ہی کمال ہے پھٹے ہوئے کپڑیاں دا تینوں ایڈا پڑھا کے تے پینٹ پوا دیتی آج بابا اس قابل بھی نہ رہا کہ تیرے کمرے جا کے تیرے یاراں نال بیٹھ جائے کیونکہ تیری توہین ہو گئی بابے تے تہ بند بدیا تو پینٹ پائی واپس آؤ حضور دے دین دی طرف واپس میں جڑی آیتاں پڑھیاں نے دی تشریح تے بہت لمبی چوڑی آخری ماں باپ ماں دے نافرمانہ نہ لوگ ماں نہ بہو نافرمان اج کل بہو ایک صحابی نے اعلیٰ حضرت بریلوی لکھیا ایک صحابی حضور دی بارگاہ وچ آئے عرض کیتی حضور میں اپنی ماں نو موڈے تے چا کے حج کرایا میں اے جے تتے علاقے چوں آیا بھائی گوشت بھی سٹیا جاندا تے او بھی بھج جاندا میں اس نو موڈے تے چا کے حج کرائے سارے ارکان میں موڈے تے چا کے کرائے تے میں ماں دا حق ادا کر دیتا اعلیٰ حضرت بریلوی جڑی حدیث نقل کی تھی حضور نے فرمایا تو کیا بات کر رہا ہے تو جب ماں کے پیٹ میں تھا نا تو جو تو نے ایک سانس لیا تھا شاید اس کا بھی حق ادا ہوا ہے کہ نہیں کیوں جی بس ماں باپ دی نافرمانی نہیں کرنی کدی جو مرضی ہو کرن گھروں کاٹ دین کی کہے گا جی پتراں کولوں کاٹ دین گھر جتھوں مرضی کاٹ دین کہ بابا تیرے یہ سارا کہندے نہیں یہ تو میں کمایا انت و مالو کا لے ابھی کا ایک صحابی آئے نا عرض کی تھی حضور اے میرا پیو میرے کو مال منگدا اے مال تے میں کمایا حضور نے فرمایا انت و مالو کا لے ابھی تو مال نہیں گلا کرنا تو بھی تے تیرا مال سب کچھ تیرے پیو دا تیرا کچھ بھی کوئی نہیں